اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم رحمت خدا دی گناہاں تو ود ہے محبت محمد دی ساماں تو ود ہے چکھاں تو واقف یہ بچنا تو چاہنا ہے غلامی علی دی شاماں تو ود ہے ایک سلام دا شعر افضل ہے تیرا مقام یا حسین سلام یا حسین سلام یا حسین در اتے آئے راہب سوالی نو پتراں دے کیتے انعام یا حسین سلام یا حسین سلام یا حسین ایک اور شعر زمانے سارے تو ڈھیر اچا مقام سونے حسین دائے اذان کلمے نماز روزے انعام سونے حسین دائے زمانے سارے تو ڈھیر اچا مقام سونے حسین دائے اذان کلمے نماز روزے انعام سونے حسین دائے اور شعر دیکھنا ہے اسرار بھائی خیر میں ارت کل مسافے جیڑے آکف کرندہ وقت آئے خیر میں ارت کل مسافے جیڑے آکف کرندہ وقت آئے دین سونے نبی دی لکھساں سلام سونے حسین دائے دین سونے نبی دی لکھساں سلام سونے حسین دائے اور توجہ کر سو کہ امت نبی دی مقتل بنایا ہے کربلا امت نبی دی مقتل بنایا ہے کربلا میرے حسین مڑوی وسایا ہے کربلا مشکل دی ہر گھڑی نو صابر گزار کے مشکل دی ہر گھڑی نو صابر گزار کے برج موالیاں دے لکھاں اتار کے آیا علی دا جایا خیمے سمار کے آیا علی دا جایا خیمے سمار کے لکھی تاریخ وکری 72 نوار کے لکھی تاریخ وکری 72 نوار کے مولا بنا کے رب نو وکھایا ہے کربلا میرے حسین مڑ بھی وسایا ہے کربلا سجی رکھ دے نے اج بھی خیمے سہارا عباس دا رکھ دے نے اج بھی خیمے سہارا عباس دا پلوے کون چھوڑے خالق دی آس دا پلوے کون چھوڑے خالق دی آس دا میرا خدائی جانے او ویلا پیاس دا میرا خدائی جانے او ویلا پیاس دا کتنا کو زان ہویا زہرا اداس دا کتنا کو زان ہویا زہرا اداس دا معاشر گوائیاں دیسی ستایا ہے کربلا میرے حسین مڑ بھی بسایا ہے کربلا امت نبی دی مقتل بنایا ہے کربلا میرے حسین مڑ بھی بسایا ہے کربلا